Subscribe now and press the bell icon. Never miss an update. کرم لج پالدا کرم لج پالدا کرم لج پالدا دیکھنا گھرانہ کتنا کریم گھرانہ ہے لجپال گھرانہ نعرہ حیدری کرم لج پالدا کرم لج پالدا تو جو نبی سب نوے پالدا کرم لج پالدا کرم لج پالدا کیونکہ کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے اور حضور آپ نوازے تو بات بنتی ہے واقعہ پیش کرنے لگا محبت نہ بولو سبحان اللہ کعبے دی جو چھت تے چڑھیا کعبے دے جو چھت تے چڑھیا تقدیرے تے کلمہ پڑھیا تقدیرے تے کلمہ پڑھیا حبشی بلال دا کرم لج پالدا کرم لج پالدا کرم لج پالدا کرم لج پالدا اور رائب کا بڑا خوبصورت واقعہ شیر بھائی ابراہیم بھائی قبلہ جدو پتر لے لے پھر وہ کی کہتا دی کی کیفیت ہے سائیں دی بارگاہ جو واپس آ رہے ہیں وہ دی کی کیفیت ہے توجہ کہ لال علی دے کرم کمایا ست پتران دا سین کرایا ست پتران دا سین کرایا اے ہس کوئی نال دا کرم لج پالدا کرم لج پالدا دعا کرنا کہ اللہ تعالیٰ سب نو مکہ مکرمہ دی مدینہ دی حاضری نصیب فرمائے سائیاں دی بارگاہ دی حاضری نصیب فرمائے شیر سماعت کرو کہ منگا فضل میں روز دعا فیصل بھائی منگا فضل میں روز دعا سونے آتے رے در تے آوا سونے آتے رے در تے آوا اے میرے لکھا وچ لکھ دے تو سفر ہر سال کا کرم لج پالدا کرم لج پالدا کرم لج پالدا کرم لج پالدا محبت نہ بولو سبحان اللہ ایک اور بڑا خوبصورت کلام تھوڑی خوبصورت اللہ